بسم اللہ الرحمن الرحیم۔ صلی اللہ علی حبیبہ محمد و آلہ وسلم۔ لو جی سجنو، بیلیو تے مترو، پنجابی پیاریو، اج اسیں فیض پور خرد حاجی فقیر اظہر انصاری فیض پوری ہوراں دے ڈیرے تے حاضر آں۔ آپ پنجابی زبان لئی بہت زیادہ کم کر چکے نیں۔ 300 توں ودھ کتاباں دے آپ لکھاری نیں، محقق وی نیں، پڑچولی نیں، پرکھ پرچول دا کم کمال دا اے۔ تے اجے وی آپ کم کر رہے نیں۔ اجے آپ حال وچ تفسیر احسن البیان جیہڑی اے نا آپ نے لکھی اے۔ ہاں، اور اوہ جیہڑی تفسیر اے، قرآن پاک دی تفسیر دے اتے آپ نے بڑا ودھیا پنجابی چ کم کیتا اے۔ ہن اس توں بعد آپ حدیث شریف دے حوالے نال کم کر رہے نیں۔ اور بخاری و مسلم اور دیگر جیہڑیاں کتاباں نیں احادیث مبارکہ دیاں، اوہدے اتے آپ دا کم جاری اے۔ انشاءاللہ اوہ وی چھیتی لوکائی دے کول پہنچ جائے گا چھپ کے۔ تے اج اسیں آپ دے کول حاضر ہوئے ساں کہ جہلم توں ساڈے اک سجن، بیلی تے متر پیارے جناب اسمار شیرازی تے لال احمد ہاشمی ہوراں نے سورۃ الکوثر دی پنجابی تفسیر کیتی اے۔ تے اج حاجی صاحب نے ایہدی ایتھے چھوٹے لیول they اتے اجے ابتدائی طور تے مکھ وکھالی تقریب رکھی اے۔ اس مکھ وکھالی تقریب دے وچ حاجی صاحب اظہار خیال کرن گے۔ جناب طلال احمد ہاشمی صاحب، پروفیسر صاحب دے اس اچیچے کم دے ورنہ۔ جی حاجی صاحب۔ جی، بسم اللہ۔ میرا دل بڑا خوش ہویا اے جی۔ اک تے ایہہ وے کہ حضرت حسنین بھٹی صاحب تشریف لیائے، فیر عاصم پنجابی انجینئر صاحب جیہڑے نیں، ایہہ تشریف لیائے۔ ایہناں دے آؤن نال میں تازہ دم ہو گیا۔ حوصلہ ہوندا اے، بیمار کول چلے جائیے، اوہنوں حوصلہ ہو جاندا اے۔ بڈھا بندہ جیہڑا، اوہنوں ملو، اوہنوں حوصلہ ہو جاندا اے۔ میرے ملن والے ہن۔ تے ایہہ شاہ صاحب ہوراں نے جیہڑے سید حامد شاہ بخاری، ایہناں دی پسندیدہ۔ ایہناں دی پسند دی جیہڑی کتاب لکھیار۔ اسمار شیرازی جہلم والیاں لکھی اے۔ ایہہ بڑا سوہنا جناب اک شاہکار ہیگا اے۔ ٹائٹل بڑا خوبصورت اے۔ اتے لفظ لکھے نیں مبارک، انا اعطیناک الکوثر، بے شک اساں آپ نوں کوثر عطا کیتا۔ قرآن پاک دی ایہہ سورت اے تے بڑی پیاری سورت اے۔ ایہدے وچ کوثر دا ذکر اے۔ کوثر اوہ شربت اے جیہڑا جنت دے واسیاں نوں دتا جائے گا روز قیامت نوں، اور ایہہ ذکر اے ایہدے وچ۔ شاہ صاحب ہوراں نے مینوں وی نوازیا اے اور اکادمی ادبیات فتوہ میرپور جہلم والیاں نوں مبارک اے میرے ولوں، اوہناں نے بڑا کم کیتا اے اور حضرت حسنین بھٹی ہوراں دے ناویں لائی گئی اور اس قابل ہیگے ہن کہ ایہناں دے ناویں انتساب کیتا جاندا۔ فیر جناب اگے تندیر، اسیں اوہ فرشت آہنے آں، ایہہ تندیر۔ ایہہ تندیر ہوندا اے لفظ۔ ایہہ اودھر گجر دی جیہڑی زبان اے نا، گجر خان دی، ایہہ اودھر دا لفظ اے، علاقائی زبان اے۔ صاحبزادہ محمد اسحاق ہاشمی ہوراں تقریظ لکھی اے۔ اگے فیر سرکار مڈھلی گل جیہڑی اے اوہناں نے دسی اے۔ اسمار صاحب ہوراں کمال کر چھڈی، موتی پروئے۔ ایہہ لفظ نہیں ہیگے، تارے نیں۔ ایہہ اسلام، دین اسلام دے فلک دے اتے تارے نیں۔ اگے جناب سورت کوثر دا تعارف اوہناں بڑے سوہنے طریقے نال کرایا اے۔ فیر کوئی حوالہ دتا اے نظامی گنجوی صاحب رحمت اللہ علیہ دا۔ پروفیسر شریف کونجاہی صاحب بڑے نرالے بندے ہن، مینوں ملدے رہے نیں، میں اوہناں کول جاندا رہیا، اوہناں وی بڑا کم کیتا اے۔ فیر اگے میں اپنا نام پڑھیا اے، حاجی فقیر اظہر انصاری، تے خیر ہووے، اوہناں نے میرا وی منظوم ترجمہ بطور تبرک اے میرے لئی۔ جزاک اللہ، خیر ہووے شاہ صاحب ہوراں دی۔ اگے فیر لفظی تے معنوی بحث اوہناں نے کیتی اے کہ کوثر دے لفظ جیہڑے نیں اوہ کی نیں، بڑا کجھ اے۔ ایہہ چھوٹی جیہی کتاب نہیں، ایہہ بڑی وڈی کتاب اے۔ ایہدے وچ اوہناں نے بہت کجھ لکھ دتا اے۔ فیر ایہہ جناب اج کل دے حساب دے مطابق آرٹ پیپر اتے چھپوانا بڑی گل اے، بڑا قیمتی کاغذ اے۔ فیر جناب ایہہ جیہڑی کرائی گئی اے کمپوزنگ، موتیاں ورگی اے۔ تے ایہہ تہانوں مبارک ہووے، تہاڈے جی، خیر مبارک جی، خیر مبارک جی۔ تے حاجی صاحب، ایہدے دوسرے پاسے اوہناں دا تعارف اے، اوہناں دا اصل ناں طلال احمد ہاشمی اے۔ بڑا سوہنا ناں اے تے سوہنے بڑے نیں آپ جوانی دے وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اسمار شیرازی ہے جی۔ تے ایہہ فیر اوہناں دی جنم بھو دا ذکر اے، ٹاہلیانوالہ جہلم کول۔ فیر جناب علامہ حکیم فتح علی شیرازی خانوادہ اے ایہناں دا۔ المعروف حافظ فتو سی۔ رحمۃ اللہ۔ ہاں، رحمۃ اللہ علیہ۔ فیر سرکار تعلیم دا ذکر اے، جامعہ پنجاب وچوں ایہناں پڑھیا، لیکچر ہیگے نیں، پڑھاندے نیں جی، بڑی گل اے جی، انشاءاللہ۔ اگے فیر جناب ایہناں دے جنرل سیکرٹری اکادمی ادبیات دے نیں، میرپور آزاد کشمیر دے، ناظم اعلیٰ ہیگے نیں ضلع جہلم دے، تے ویہڑہ پیر محمد شاہ گجر خان۔ اوتھوں دے ناظم اعلیٰ۔ ہاں، ایہہ جناب میں گجر خان بڑا گیا واں۔ اوتھے جیہڑا ٹیکنیکل کالج اے نا، اوہدے وچ میرے شاگرد پڑھاندے ہن تن۔ میں اوہناں نوں ملن جاندا ہوندا ہاں۔ محراب خاور نوں ملیا، حنیف حنفی صاحب نوں ملیا، بڑے لوک اوتھوں میں بلائے ایتھے، پگاں بنھائیاں، اوہناں دیاں خوشیاں کیتیاں آؤن دیاں۔ تے اللہ پاک ایہناں نوں لمبی عمر صحت والی عطا کرے۔ آمین، آمین۔ اور ایہناں تے رحمتاں وسن۔ آمین۔ تے اوہ بھاجی دی کتاب پھڑ یار۔ لو جی، ایہہ حاجی صاحب نے تعارف کرا دتا اے ایس کتاب دے حوالے نال، مکھ وکھالی اج ایس چھوٹی جیہی تقریب دے وچ حاجی صاحب نے کروائی اے۔ تے ایہہ جی کوثر، سورت کوثر دی پنجابی تفسیر۔ بہت مہربانی تے شکریہ جی پنجابی پیاریو، تساں ایس دے وچ اج دی ایس تقریب دے وچ رلت کیتی۔